صل علی سیدنا محمد وعلی محمد بقدر حسنہ وجمالہ یا الہ العالمین یا ذات حنان و منان یا رحیم اللہ یا کریم اللہ مہربانی فرما دے کرم نوازیاں دے جلوے عطا فرما انہاں سکیاں سڑیاں گلاں نو اپنے عشق دا پامبڑ نصیب فرما اج دا گھٹ جو کلام جو توام جو رزق پیش کیتا گیا ہے تیرے پاک کرم دے صدقے پاک مصطفیٰ دے وسیلہ جمیلہ دے نال 1,24,000 انبیاء صحابہ کرام اہل بیت رسول دیگر عاشق صادق سالک جتنے بھی اس دنیا فانی تو چلے گئے سب دی روح و احسان ثواب کرنے قبول تے منظور فرما پاک مصطفیٰ دی پاک فیضان دے صدقے جو توفیق ہوئی ہے بھائی نظر دی روح و احسان ثواب کرنے قبول تے منظور فرما فضل فرما دے کرم نوازیاں دے جلوے عطا فرما انہاں سکیاں سڑیاں واللہ نو اپنے عشق دا پامبڑ عطا فرما دل نو یار دا کھانا بڑا دے ربا لوکی گلیاں سجان دے نے گلیاں سجان تو بعد اپنا سجن کر لے کے آنے نے آج فضل فرما میرے اس دل نو مصطفیٰ دا وسی فرما دے کرم نوازیاں دے جلوے عطا فرما بے اولادہ نو اولاد دے بے درانو در دے بے مالا نو مال عطا فرما بھولیاں نو راہ پان والا بھی تو ہی ہے کنیاں نو پاک کرن والا بھی تو ہی ہے صابراں دا رب بھی تو ہی ہے شاکراں دا رب بھی تو ہی ہے تینو تیرے رب ہون دا واسطہ ہی آج معاف کر دے کرم نوازیاں دے جلوے نصیب فرما سانوی کعبۃ اللہ دا دیدار نصیب فرما مدینہ تو رسول دی بعد بہادری نصیب فرما ربا عملہ نال تے کوئی نہیں جاندا پیسیاں تے پاسپورٹاں نال تے کوئی نہیں جاندا لوکی کسے نو دیکھنا ہوئے تے آنکھ کھول دے نے ربا میں پڑھیا اس کالے اکھاں نہیں کھول دے اکھاں بند کر کے یار دا دیدار کر لیندے نے ربا فضل فرما میری آنکھ جو تاثیر دے کہ تیرے محبوب دا دیدار میں مل جائے مجسمے نو ہدایت عطا فرما اس خلقت نو ہدایت عطا فرما امت مسلمہ تے خیر فرما اسلام دا بول بالا فرما ملک پاکستان تو کوئی ایسا حکمران عطا فرما جڑا اس ملک دے غریبہ دی خیر سوچے ربا میرے شاہی حضور آندے نے اے جڑا تھانا تسی تھانا سمجھ دے ہو اے قبرستان ہے جڑا قبرستان تسی قبرستان سمجھ دے ہو اے تھانا ہے کیونکہ تھانے آلیاں دے ضمیر مر چکے نے تے قبران آلے تے اپنے یار دا دیدار کر کے بیٹھے نے فضل فرمائی کرم فرمائی جدو میرا وقت حساب آوے فرشتہ اے نہ پوچھے کی کرنا رہے ہیں فرشتہ آنکھے کی کیتا ہی جڑا تیرے قبر چو محمد دیاں خوشبو اپیاں ہوئے نے فضل فرما دے میرے کفن میں او رنگ عطا فرمائی جڑا محمد دی غلامی دا رنگ ہوئے میں سنے ہیں جڑا احرام بن کے بندہ مکے جاتا ہے وہ احرام تے موت دا لباس ہے وہ جڑا مریا نہیں وہ کعبے جا نہیں سکتا کیونکہ مرنگی تے بھی مہربانیاں فرما جدو میں وہ لباس پاک قبر چ جاواں میں مرانا میں یار دا دیدار تک پہنچا فضل فرما دے کرم فرما دے میں بھی مدینے جاواں سب مدینے جان جگ مدینے جاوے پر انج کوئی مدینے نہ جاوے جی میں بطول دی زینب مدینے گئی تے لوکاں پوچھیا بدریے پوچھیا بھپی جان پتہ لگیا جی کتنے پہنچے ہو تے مائی پاک زینب آکیا نا میرے بدریہ مینوں نہیں پتہ لگا کیا بھپی جان مدینہ آ گیا ہے مائی پاک زینب آکیا وے زین العابدین میں سارا دی دیاں میں مدینے رہ کے بھی مدینہ نہیں دیکھیا زہرا پاک دی چادر تطہیر دست کئی سڑی تیاں دی آنکھ چھ حیا نصیب فرما پتر غیرت شرم تے حیا چھ زندگی گزارن بھائی پاک زہرا جدو اس دنیا تو جان لگے تے اپنے شور نو بلا کے آندے علی لوکاں نو انہاں بہنا دیاں پھپھیاں غسل دیندیاں نے مینوں کوئی بی بی
غسل نہ دے دے، اے علی تو غسل دیوی۔ آکھیا سارا پاک ایک ہی گل ہے، بیویاں تے بیویاں غسل دینیاں، کیا یہ بیویاں اپنے غیر محرم مرداں نو ہاتھ لانیاں نے؟ میں زارا نو قبول نہیں، میں اس یار کو جانا ہے، میں رب العالمین کو جانا ہے، میں زارا نو قبول نہیں، کوئی غیر محرم دے ہاتھ نہ لگایا، ہاتھ میرے وجود نہ لگے۔ یا علی میں دن دی روشنی دفن نہ کریا جے۔ علی پاک پوچھیا زارا کیوں دن دی روشنی دفن نہ کراں؟ کیا میں گوارا نہیں کرتی کسے غیر محرم دی نظر میرے جنازے تے بھی پوے۔ پھر اسے زارا دی کی زینب نے کیا یا علی سرکار اس بوئے تے کوئی ایسا شخص مقرر کر دیو جیڑا اس گھر کسی عورت نو نہ آن دے۔ کیا اے زینب بیٹی لوگ قرآن پوچھن واسطے اپنیاں تیاں نو کلدے نے، لوگ حدیث پوچھن واسطے اپنیاں تیاں نو کلدے نے، کیا میں زارا دا دودھ پیتا ہے اے مینوں ویکھ کے جا کے اپنے گھر وچ جا کے آنیاں نے بطول دی دی شکل لینجے، بطول دی دی خدو خالین میں اے بابا جان میں نو گوارا نہیں، میں بطول دی دیاں میرے چہرے دے بارے کوئی گفتگو کرے، میرے خدو خال دے بارے گفتگو کرے۔ او سے زینب دی پتی جی حسین دی ننی سکینہ جدو کربلا چ گئی نا تو کپڑیاں نو اگ لگی، ایک ظالم اگے ودیا اگ بجھاڑ واسطے ترس آ گیا، وہ اکاں نان علیاں نو ترس آ جاوے تے گل کوڑی ہوندی ہے، کیا نانا ظالما مینوں ہاتھ نہ لاوی، تینوں نہیں پتا میں بطول دی دیاں، مینوں اس اگ چ سڑنا قبول ہے پر مینوں دوزخ دی اگ چ سڑنا قبول نہیں۔ ربا فضل فرما، غیرت چ زندگی گزارن دی توفیق عطا فرما۔ تیری میری کی ہوندی ہے چلیا تھی تے پھر تھی ہوندی ہے، کسے دی دھی نو میلی اکھ نہ ویکھیے، کسے دے پتر تو حسد نہ کریے، ربا گندے تے پلیتاں گناہگاراں کوئی ایسا عیب نہیں جڑا میں نہیں کیتا، کوئی ایسا تھڑا نہیں جتھے میں جا کے پلیتی نہیں کی تھی، پر تینوں بطول دا واسطہ دے کے آنے ربا معاف کر دے۔ میرے شاہ جی حضور آتے نے میں ایک باری جنت البقیع چ گیا تے جنت البقیع دی جنرل اسمبلی دا سپیکر زارا پاک دے قدماں چ کھلو کے آندا ہے، رسول اللہ ہن خطامہ معاف کر دیو نا، بڑھتے میں تواڈی دھی دا واسطہ پا کے او دے قدماں چ آ کے کھلو گیا۔ ربا او کہندا ہے جدوں کسے دنیا دار دے در تے جاویے دنیا دا واسطہ دیویے تے او جرم معاف کر دیندا ہے۔ میں ربا بطول دا واسطہ دے کے آنا، نبی دی دھی دا واسطہ دے کے آنا، او رحمت للعالمین ہے۔ آج میریاں خطاواں دے لاج پال دے، آج گناہاں نو معاف کر دے، ربا تیاں دے سر چ چاندیاں اتر آئیاں نے، رشتہ دار آندے نے ایدی کیدا رشتہ کس لینا ہے، ایدے گھر تے مال بھی کوئی نہیں، ایدے گھر تے دانے بھی کوئی نہیں، ربا جنہ کر دانے نہیں کیو تیرے نہیں، ربا غریب ضرور آ پر ضمیر دا سودا نہیں کیتا، غریب ضرور آ پر اس کے حرام نہیں کھاتا، تینوں تیرے رب دا واسطے نیک سبب پیدا فرما، پتران اپنے باپ دی رستے سے چلن دی توفیق عطا فرما۔ ربا جوانی یہ نہیں کہ کسی کا حسن سونا ہوئے، جوانی یہ وے کہ رات لمبی ہوئے تے جوان سجدہ کردیاں تھکے نا، ربا وہ سجدہ نصیب فرما جڑا کربلا حسین ابن علی ادا کیتا، او نماز دی توفیق دے جڑی کوفے دے وچ علی ابن ابی طالب نے ادا کی تھی، ربا اس نماز دی طہارت نصیب فرما جڑی پاک محمد نے مدینہ تو رسول چلا کی تھی، تینوں کعبہ دے حجر اسود دا واسطہ ہی حجر اسود کو حضرت عمر فاروق نے پوچھیا اے حجر اسود جی تینوں مصطفیٰ ہاتھ نہ لاندا تو کبھی کسی دیاں گناہاں خطاواں معاف کرنا سی، مصطفیٰ کریم دے ویر علی نے آکھیا اے عمر تیری گل بھی ٹھیک ہے پر جنوں مصطفیٰ دا ہاتھ لگ جاوے پھر وہ پتھر نہیں رہندا،
پھر وہ کئیاں دے گناہ معاف کر دیندا ہے. عمر فاروق نے فرمایا لولا علین نہ ہلاک عمرہ, ربا کوئی ایسی مصیبت نہ دینی علی نہ ہوئے, ربا کوئی ایسا غم نہ دینی جدے وچ مشکل کشا نہ ہوئے. تو وارث ہے, تو خالق ہے, یا میرے اللہ, یا ستار العیوب اللہ, یا غفار الذنوب اللہ, ان اللہ علی کل شیء قدیر, یا علیم بذات الصدور. عملہ نو میں جاننے رباج دے کول کچھ نہ ہوئے, وہ کسی نو کی دے سکتا ہے. جیڑا آپ مانگ کے کھاندا ہوئے وہ کسی نو کیویں رجا سکتا ہے. ربا اپنی ذات دی محتاجی تو علاوہ کسی ذات دی محتاجی نہ دیوی. ربا لا علاج مرضا چ مبتلا نہ فرمائی, پر اے اس دا جانی جس دا توڑ چڑے. ربا موت جدو آوے اپنے پاک مصطفیٰ دا دیدار نصیب فرمائی. صدا بہار دیوی اس باغے کدی خزاں نہ آوے, بخشی فیض ہزارہ تائیں, ہر بھوکا پھل کھاوے, کوئی بولی کوئی تازی, میں اکھنوٹ کتورا در تیرے تے آیا سائیاں, اور پاک کرم دا ٹوڑا در در دے میں دکے کھا دے. ملیا در تیرا تو دکے دکے دول جاواں, ان کوئی نہیں پاسا میرا, تو سلطان حسن دی نگری, اتے راج سلامت تیرا, فضل فرما دے, کرم فرما دے. اس دل دی بانگڑی کوٹھی دے اندر مصطفیٰ دا پھیرا پہ گئے, قبر دے انہاں باغاں نے جنت دے باغاں چو باغ بنا دے. ربا میری قبر انج دی نہ ہوئے جدے چو مٹی دی بو آوے, میری قبر چو جنت دیاں خوشبوواں آون. صلی اللہ علی رسول خیر خلق ہی, نور عرش ہی, وزینت فرش ہی, سیدنا محمد صلی اللہ علیہ وسلم.